ہاں، تسیں میری اوہناں نوں کہہ بھائی، اج دا جج پہلاں لا لا وی کیہنوں لانا توں جج، تینوں ساڈے توں بڑا اعتراض نہیں۔ جج میں آپ ہی ہاں۔ اچھا، چلو جی۔ نہیں، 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 نہیں۔ بس جی۔ ہاں جی، سب توں پہلاں تاں جی ساریاں نوں السلام علیکم جی، ست سری اکال۔ اسیں ودھیا جی، آس کردے ہاں تسیں سارے وی ودھیا ہووو گے۔ رانا اسلم خان وقار، رانا خالد مقبول، پروفیسر حبیب اللہ قمر صاحب، رانا عبدالرحمن، رانا غلام محی الدین، رانا زید جی، پنجابی بیسٹ فار ایور دی ساری ٹیم جی ایس ویلے دوپہر دی ستھ لگی ہوئی آ تے تہانوں ساریاں نوں اسیں کہنے آں جی، جی آیاں نوں، ست بسم اللہ۔ کردے آں جی اسیں اج دا آپ ولاگ شروع۔ جڑے رہو ساڈے نال۔ امید کردے آں وی ایہہ ولاگ وی اونا ہی ودھیا ہوؤگا جنا کہ دوسرے ولاگ ودھیا ہوندے آ تے تسیں جنہاں نوں پسند کردے ہو، کیونکہ رانا اسلم خان وقار صاحب دی جیہڑی ریسپیاں، اوہ ایس ویلے پوری دنیا، UK، Canada, Australia تے پتہ نہیں کتھے کتھے، انڈیا ہے، کتھے تک مشہور ہو گئیاں ہوئیاں جی۔ اج فیر اسیں بیٹھے آں جی، آہ کجھ مال گدام اسیں اکٹھا کیتا ہویا، کونڈی آ، سوٹا آ، آہ گھڑا آ، ایہہ کورا، تے ایہدے چ ٹھنڈا پانی ہے تے ایہہ اک روایتی جیہا اک مشروب آ جیہڑا اسیں بنان لگے آں، ہیں۔ بالکل۔ تے بہت سارے لوک ایہنوں بڑا پسند کردے آ تے گرمیاں دا تحفہ، جگر واسطے، معدے واسطے، ہاضمے واسطے ایہہ پوری اک ریسپی آ۔ ایہہ انج ہی لگیا وی جیویں میں گڈی دے وچ کھلو کے نا کسے اوہدی مشہوری کیتی، انج ہی ہے نا جی؟ ایہہ فیل آئی ہے نا، مینوں وی انج ہی لگیا تے امید آ وی شاید ہولی ہولی اسیں ایس پاسے نوں ٹوری پئیے، جیہڑا ہتھ رانا اسلم خان وقار صاحب نے رکھیا ہے۔ السلام علیکم جی رانا صاحب۔ وعلیکم السلام جناب۔ ایہہ اج کی جناب جی تسیں؟ ایہہ دیکھو جی، جیہڑا نا عام طور تے تسیں سڑک کنارے جاؤ نا گرمیاں دے دناں چ، تہانوں ہر 5-10 کلومیٹر تے نا اک ٹینٹ نظر آئے گا سردائی دا۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ تے اوہ ہن سردائی جیہڑی ہے نا اوتھے، ہاں، اوہ مشین بڑی چنگی ہوندی ہے، جگہ وی بڑی ہوندی ہے، پر سردائی چ جیہڑا نا بس باداماں والا جیہڑا مٹیریل نہیں ہوندا۔ ہاں، رولا ہوندا۔ ہاں۔ تے اک ایہہ جیہڑی سردائی گھراں چ بندی ہے نا، ایہہ بہت وادھو، ایہنوں ٹھنڈیائی وی کہہ دیندے آ، سردائی وی کہہ دیندے آ، گھوٹا وی، ہیں؟ ہاں۔ ایہہ سردائی دا رانا صاحب، اونج معنی کی آ وی سردائی؟ بس ایہہ میرا خیال ہے تاں کوئی سدائی والی گل سی، ہیں؟ وی پی کے اپنا ستے رہو، ہیں؟ تے نام ہولی ہولی ایہدا بن گیا سردائی۔ یا اک ایہہ وی آ وی ٹھنڈی ہوندی آ، ہاں۔ سرد آئی، ہیں؟ تے ایہہ وی آ۔ میں کہنا وی سرد اوہناں نے لے لیا اردو چوں یا کسے چوں، تے آئی لے لیا انگلش توں، ہاں۔ وی اکھاں ٹھنڈیاں کرن والی ہے۔ ایہہ اکھاں ٹھنڈے کرن والی جیہڑی آ۔ تے ایہدا جی مٹیریل ہن تہانوں دسدے آں کہ جیہڑے بنیادی مٹیریل آ نا، ہاں، ہاں۔ ایہہ بادام۔ بادام جی بھیوتے ہوئے آ، ہیں۔ رانا صاحب، ایہناں نوں کنا چر ہو گیا بھیوتیاں نوں؟ ایہناں نوں کوئی 4 گھنٹے ہو گئے۔ 4 گھنٹے۔ ہاں۔ ایہہ فیر کم تاں بڑا لمبا جی۔ ہاں، ہاں۔ ہیں؟ تے ایہہ خشخاش، ایہہ وی صبح یعنی کہ 6 وجے دی پئی ہوئی آ۔ اچھا جی۔ ہاں۔ ہاں۔ تے ایہہ چار مغز، ہیں؟ ایہہ چارے مغز آ جی؟ ہاں۔ ایہہ لگ تاں اکو مغز رہیا جی۔ نہیں جی، ایہہ مغز جیہڑے آ نا۔ آہ چارے ہی آ۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ آہ سونف ہو گئی جی۔ ہاں، ایہہ سونف آ۔ تے ایہہ یعنی کہ آہ چار چیزاں تاں تقریباً نا، چینی، ایہہ تاں سارے پاؤندے آ، تے الائچیاں وی۔ لیکن زیرہ تے کالی مرچ جیہڑی آ نا، اوہ اس طرح وا کہ آپشنل ہو گیا، وی کسے دا دل بندے کہندے، اوہ کہندے کہ بہتی آبادی والا نہ ہووے وی کالی مرچاں پا لو، ہاں، ہاں۔ تے زیرہ پا لو۔ تے کئی جگہ تے نہیں ایہہ زیرہ تے ہوندے۔ تے فیر اک ایہہ ددھ والی، اک آ نرے پانی والی۔ ہیں؟ تے اوہدے چ ددھ والی چ ددھ پاؤندے آ، تے ساریاں چیزاں۔ تے پانی والی چ ددھ نہیں پاؤندے ہے۔ ایہہ تاں گل جی، میں اج AI توں پچھیا ہے وی سردائی دا مطلب کی ہے، کیونکہ ایہہ چیٹ چل رہی ہے نا ساڈی AI نال، کوئی گھنٹہ کو ہو گیا۔ ہاں۔ میرا ایہناں نال رولا بنیا ہویا سی کہ بادام زیادہ آ، خشخاش گھٹ آ، مغز زیادہ آ۔ اوہ فیر میں ایہدے کولوں پچھیا سی۔ ایہہ مائیک لے لو جی۔ ہاں۔ اوہ فیر میں ایہدے کولوں پچھیا سی تے اوہدے وچ ہی میرا لفظ آ گیا جی کہ سردائی دا ناں جیہڑا نا جی، اپر نوں کرو جی۔ ہاں جی، سردائی دا جیہڑا نام آ نا، ایہدی ٹھنڈک توں ہی پیا ہے۔ ہاں جی۔ وی سردی تے ٹھنڈک توں نکلیا ہے۔ ہاں۔ اتے فارسی تے اردو دے وچ جیہڑا لفظ سرد ہوندا نا، ہاں۔ اوہنوں کیونکہ پی کے فوراً بندے نوں اک ٹھنڈیائی جیہی محسوس ہوندی ہے، ہاں، ہاں۔ اس لئی اوہ سرد نوں تے سردی نوں نا، ہاں، ہاں۔ سردائی دے وچ جیہڑا نا بدل دتا۔ آہو، میں کہندا اوہ آئی جیہڑا انگریزی توں لے لیا، ہاں۔ اکھاں ٹھنڈیاں کرن والی اوہ گل ہے جی۔ اچھا جی رانا صاحب۔ ہاں جی۔ ایہہ جے سردائی بھائی جی کسے نے پینی ہووے نا، میں آہ حساب لایا وی یعنی کہ پینی تسیں کل نوں آ۔ ہاں۔ تے ارادہ اج ای کر لینا وی کل نوں میں سردائی پینی آ، فیر پی ہونی آ، نہیں تاں فیر اوہی۔ نہیں، نہیں جی، ایہہ ارجنٹ والا کوئی نہیں۔ ایہہ نہیں ہے۔ 11 وج کے خان صاحب 52 منٹ ہو گئے۔ کنے؟ 11 وج کے 52 منٹ دوپہر دے ہو گئے تے 10 وجے دے اسیں صرف نا چھل چھلائی جی آ۔ بس چیزاں اکٹھیاں کر رہے آں جی، انج کر رہے آں۔ میں کر دیا کرو جدوں، فیر باہر نہ کدھرے۔ وی جیہڑا نا اکٹھیاں کر رہے آں تے ایہدے لوازمات ای، میں تاں تھک گیا۔ ٹھیک ہے نا جی؟ تے مطلب کہن دا، ایہناں نے تاں سویرے اٹھ کے میرے خیال بھیج دتی ہونی آ۔ گل تاں راتیں ہو رہی سی، راتیں نہیں سی فیر پیا سارا کجھ؟ ہیں؟ نہیں، راتیں فیر بس چیزاں اکٹھیاں کیتیاں سی۔ اچھا۔ ہاں، کیونکہ اوہدے چ فیر زیادہ نہیں، اوہی گل میں جیہڑی کیتی آ وی ارجنٹ نہیں تسیں ایہنوں بنا سکدے کہ ارجنٹ وی بن جاندی اے جی۔ نہیں، ارجنٹ نہیں، ارجنٹ کیونکہ بدام جیہڑے آ نا، اوہ تاں تہانوں بھینے ای پینے آ۔ یا فیر ایہہ گرم پانی چ کرو، اوہ سونف، فیر اصل چ جیہڑی دوسری مشین آ نا، اوہدے چ کر سکدے آ، لیکن ایہدے چ نہیں، گھوٹنا بڑا مشکل ہوئے گا اگر تسیں بھییا نہ ہووے۔ تے میرا خیال ہے کہ ایہدے چ نا ساریاں توں اوکھا کم ہوندا وا ایہنوں خشخاش نوں رگڑنا، تے آغاز نا ایتھے خشخاش توں ہی کرنا۔ لو جی، بسم اللہ الرحمن الرحیم جی، بسم اللہ پڑھو جی، پا داں جی؟ ایہدے واسطے جی ہیں؟ پا دے، پا دے۔ ہمت والا بندہ ای چاہیدا رگڑائی آ۔ ہاں جی، اوہ ساڈے کول جی اج غلام محی الدین اصل چ بڑے دناں توں نا ایسے کر کے پینڈنگ وچ سی وی جدوں غلام محی الدین آئے گا تے اودوں ای کم نا۔ نہیں، پینڈنگ تاں ایہہ حبیب اللہ قمر صاحب واسطے وی سی۔ ہاں۔ ساڈے تاں نصیباں چ جدوں کوئی ایہہ جی پانی تھوڑا تھوڑا۔ نوں وی بلایا جی۔ ہاں۔ کنا کو پانی پانا جی؟ نہیں، نہیں، جو پاندا رہے گا جدوں۔ اچھا، اچھا، اچھا۔ نوجوان آ۔ ہاں۔ میں کیہا عبدالرحمان نوں وی ایسے لئی بلایا، تھوڑی جیہی ہیلپ کروگا ایہہ۔ تے نوجوان آدمی ہے، نالے ایہنوں اندازہ ہو جاؤگا، ایہہ وی شوقین بندہ ہے۔ ایہہ دیکھو نا، ہن ایہہ بھیئی ہوئی ہے نا، تے ایس کر کے، ورنہ ایہنے ہلنا نہیں سی اگر تسیں۔ اچھا جی، ایہدے وچ دو چیزاں، اک تاں ایہہ سامان اینا سارا اکٹھا کرنا، اس توں بعد فیر ایہنوں بھینا، بھین توں علاوہ صاف کرنا ایہنوں، یعنی کہ کوئی 15-20 منٹ نا ایہنوں خشخاش نوں صاف کرنے تے لگے آ۔ اچھا، خشخاش دا جیہڑا نا، میں میرے خیال 10ویں چ کہ 9ویں چ پڑھدا سی، مینوں نزلہ ہو گیا۔ ایہہ جس طرح ہوندا وی اوہ اچھا، ہاں جی۔ سیانے بندے جیہڑے کہہ دیندے آ، ہاں، ہاں۔ اوہناں نے کہیا جی ایہہ خشخاش تے چینی ملا کے نا رکھو تے بڑا جیہڑا نا افاقہ ہوندا کھیرے نوں۔ ہاں، ہاں۔ میں تے خشخاش صاف کرنی، ہاں، ہاں۔ چینی رلانی تے کھا لینی۔ اس توں بعد فیر لگے رہنا کلا کلا دانا یعنی کہ نا کرنے چ۔ جدوں کوئی 2-4 گھنٹے ایہدے چ گزردے سی، باقی جدوں فیر واہوا ساری کھا لئی دی سی، فیر سوں جائی دا سی۔ ہیں؟ نیند بڑی آندی، ایہہ نہیں پتا اس گل دا۔ اوہدی خالہ میری بڑی حیران ہوندی ہے، جدوں دیکھو وی نا ستا ہی رہندا وا۔ ہیں؟ کہندے منڈا نا بس دوپہر کو توں بعد جیہڑا نا مغرب ویلے تک ستا ہی رہندا۔ اوہ اک سیانی جیہی مائی سی، اوہ کہندی، "بیڑا غرق، کدی اینی خشخاش گندی کھاندا جیہنے ستے۔" ایہہ تاں رانا صاحب، ایہہ تاں چھڈنی اوکھی آ جیہڑا بندہ خشخاش کھان۔ بہت خشخاش، ہاں، ایہہ بہت عادت پے جاندی۔ میں کہیا میں ساری دیہاڑی نا اوہنوں چگدے رہنا تے چینی پاندے وقت ایہہ بہت بیسیکلی کوڑی ہوندی ہے؟ ایڈکشن۔ نہیں، نہیں، چینی نا بہت اچھی لگدی ہے۔ نہیں، ایہدا اپنا ذائقہ کوڑا ہوندا، عبدالرحمان پچھ رہیا۔ نہیں، کوڑا نہیں ہوندا ہے، درمیان، یعنی کہ کسیلا نہیں تسیں کہہ سکدے آ۔ البتہ ایہدے چ اک ہور وی آ، بہت سارے بندے جیہڑے آ نا، جیہڑے بوٹی پینے والے آ، اوہ وی ملا کے جیہڑا وا نا، اوہ فیر ہور زیادہ ٹھنڈی، یعنی کہ جیہڑا وا نا۔ بدام وی، ہاں۔ سارا کجھ ہونا۔ ایہہ نا جی، اک چمچ لیا جاندی نا، جیہدے نال ایہہ صاف کردا رہے گا۔ ہاں۔ ایہہ جیہڑے بندے کوئی نشہ کردے آ نا، تے جے اوہناں نوں اوہ نہ لبھے، ہاں، فیر ایہہ تو مطلب فیر ایہہ آلٹرنیٹ آ جی ایہہ۔ ہاں۔ ہاں جی۔ ایہہ یعنی کہ نا جیہڑا وا وی اوہدا محتاط جیہڑا وا نا، یعنی کہ اوہدا اک قسم دا باہروں باہر صادق آباد۔ لیکن سانوں تاں ایہہ، مینوں یاد ہے جی، ساڈی والدہ بچپن چ سانوں پلاندی ہوندی سی ایہہ۔ جدوں گرمیاں دا موسم آ جاندا سی نا جی، گرمیاں دے موسم وچ روٹین نال والدہ بناندی ہوندی سی۔ اودوں مزیدار تاں کوئی نہیں سی لگدی، کیونکہ ایہدے چ ہوندا نا تھوڑا جیہا ذائقہ۔ ہن ایہہ مشروب دے طور تے پی دی ہے۔ 200-200 the glass لے کے پیندے آ۔ نالے اصل چ چھوٹے ہوندے نیانے دی پسند ہور ہوندی ہے، اودوں گولے قلفیاں بہت اچھے لگدے آ۔ ہاں جی۔ لیکن جے ہن تہانوں اوہ گولے قلفیاں جیہڑا وا نا، تسیں نہیں اوہ دُدھ نہیں بندہ پیندا چھوٹے ہوندے۔ ہاں۔ حالانکہ دُدھ نال کی ہوندا ہے، دہی بعض اوقات بچے نہیں کھاندے ہے۔ کیونکہ لیکن مینوں تاں ہن یاد آ کہ وی ایہہ اگر بندہ گنے تاں مطلب سال چ اک واری۔ میرا تاں خیال آ کہ جنی غذائیت والی چیزاں ہوندیاں، بچیاں نوں ناپسند ہوندیاں۔ آہ جیہڑے، ہیں؟ آہ ہن تاں خاص طور تے۔ ہاں۔ تاں خاص طور تے۔ ایہہ بئی بڑی محنت والا کم۔ ایہہ تاں کوئی نہیں سوکھی پینی۔ نہیں۔ نہیں، نہیں۔ بالکل نہیں۔ ہیں؟ ایہہ تاں بڑا اوکھا چیز ہے۔ ایہہ مال ولوں وی اوکھا آ۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ مشقت والا کم ہے۔ تے اودوں وی مشقت آ پوری۔ نہیں، ایہہ 1000 کو روپے دا سودا جیہڑا وا نا، بڑے آرام نال ہے۔ میں بچیاں نال گیا ہویا سی نا، تے میں بریک لائی اوتھے اک سردائی والے کول۔ میں اوہنوں کہیا، "جی، کنے the glass?" کہندا، "جی، 150 دا۔" میں کہیا، "یار، 2 کو سال پہلاں تاں 50 روپے دا سی۔" ٹھیک۔ کہندا، "جی، اوہ 50 والا زمانہ گیا ہن۔" صحیح ہے۔ تے اوہ واقعی ایہہ تاں مشقت دا ہی مل آ جی۔ حالانکہ اوہناں نے موٹراں وی لائیاں ہوئیاں جی ہن۔ اوہ تاں موٹر والا کم ہوندا۔ موٹر والا کم اوہ کردے آ تے لیکن سارا تسیں دیکھ لو کہ 200 دا ہون دے باوجود اینے یعنی کہ اڈے ہے آ، اور اوہ تقریباً ایہدے توں شروع ہو جاندے اپریل توں، اپریل، مئی، جون، جولائی، اگست، ستمبر، 6 مہینے تقریباً۔ اور آنا وی اپنے ایتھوں دا کوئی بندہ نہیں ہیگا جی۔ ڈیرہ غازی خان توں آندے آ۔ اوتھوں دا کی ایہہ کوئی خاص مشروب آ یا نہیں، ایہہ کم کرن والے بندے جیہڑے آ نا، ایہہ بنانے والے بس اگے توں اگے فیر اوتھے ہی اوہناں توں ہی آ۔ یعنی ایہدا اوس علاقے نال کوئی واسطہ نہیں ہے۔ نہ، نہ۔ ٹھیک ہو گیا۔ نالے ایہہ بڑا محنت والا کم آ۔ فیر جس طرح رہنا وا، اوہ دیکھو نا، اوہناں نے سڑک کنارے پردیس ہی کٹنا جی۔ کٹنا۔ تے میرا خیال آ کہ ایہہ ہن آپاں بند کردے آں۔ تے فیر جس طرح چیزاں جیہڑیاں وا نا، پیندیاں رہن گیاں، فیر چلاؤندے رہاں گے۔ کی خیال آ؟ تے تسیں کوئی گل بات سنا دیو، اسیں کلی ایہہ تاں نہیں دکھانی، اسیں تاں تہاڈی گلاں وی سنانیاں دیکھن والیاں نوں جی۔ اچھا، گل توں یاد آیا کہ اوس دن گل ہو رہی سی پیسے۔ تسیں آہ انگوٹھے دا ایہنوں بچاؤ، ایہنوں بند کر لیندے تسیں، ہتھ لا دو ایہناں دے نال ہی، پکا پکا لا دو۔ ایہہ مینوں بڑا دھیان رکھنا پیندا، تسیں اوہدے تے انگوٹھا رکھ۔ اچھا۔ اچھا، اوہ اوس دن پیسے دی گل ہو رہی سی نا۔ حبیب صاحب نے کلیم صاحب دی گل کیتی وی پیسے والا جیہڑا، وی پہلے مرحلے چ پیسے نال حل کرنا چاہیدا کوئی وی۔ تے اوہ گل جس طرح نا، یعنی کہ اگے چلی، اک دوست ہیگے آ اپنے، میرے سینئر آ گورنمنٹ کالج دے، عابد نذیر گل غالباً۔ ہاں جی۔ ہاں۔ اوہناں نے کہیا بالکل جیہڑا نا ایہہ گل کہندے، ساڈے وی اک دوست آ، اوہناں نے ہور اگے گل ودھائی۔ اوہناں نے کہیا کہ جس طرح کہندے نیں وی پیسہ وی سارے مسائل دی جڑ آ۔ تے بہت سارے مسائل نوں ختم کرن چ وی پیسہ ہی آ۔ ہاں۔ ہیں؟ فیر اوہناں نے اک بڑی اچھی کوٹ جیہڑا ہے نا، اوہناں نے کہیا کہ اگر تہاڈے کول آپشن ہووے نا، تسیں خون ساڑنا کہ پیسہ، تے پیسہ ساڑ دیو، خون نوں بچاؤ، ورنہ اکثر اسیں نا، اسیں پیسہ بچان دے چکر چ خون ساڑدے رہندے آں۔ صحیح ہے، ایداں ہی ہے۔ تے اس کر کے جیہڑا پیسہ ہوندا نا، اوہنوں خون ساڑن توں بچانا چاہیدا۔ ایہہ نہیں ہوندا کہ خون ساڑ ساڑ کے پیسہ اکٹھا کرو، بلکہ پیسہ ساڑ ساڑ کے خون جیہڑا نا، اوہ اکٹھا، خوش رہو، یعنی کہ زندگی جیہڑی ہے نا، اس طرح چلدی ہے۔ تے فیر اچھا، کئی چیزاں نہیں چینج ہوئیاں۔ آہ قربانی تے نا جیہڑا وا، اگر جے دیکھیا جائے تاں قربانی دا تہوار جس طرح دا اسیں بچپن توں دیکھدے آنے آں نا، تقریباً اس طرح دا ہی آ۔ اوہی سویرے یعنی کہ جانور بچے لے کے نکلدے آ، ہیں، اوہ مہندی رات نوں لائی ہوندی آ، غبارے، ایہہ اوہ، باقی فیر اس طرح وڈے جانوراں والے جیہڑے بندے آ، حصے والے اپنا اکٹھا ہو جاندے آ۔ لیکن اک چیز ایتھے رحمے شاہ چ نہیں میں دیکھی ہے، یعنی ہو سکدا کہ ہووے کچھ گھراں چ، میرا نا اتفاق ہویا، میں بہت گھٹ۔ ساڈے پنڈ نا اک چیز، پہلے جیہڑا سی، اوہ ہوندا سی وی جدوں کھانا پکدا ہے نا اک گھر، پہلے کراندے آ، اوہ کوئی 20-25 بندیاں دا کھانا جیہڑا نا پکدا سی، کوئی 50 کو روٹیاں تے اوہ فیر ایہہ ہوندا سی کہ محلے والے، کوئی ہور قریبی تعلق والے، کیوں کہنا جی اوہ ختم والا جیہڑا وا، اوہ ختم دا تاں بہانا ہی والی ہے۔ اصل چ ایہہ ہوندا کہ رل مل کے نا، یعنی کہ، اور اوہدا ویسے اک ایہہ وی قباحت ہوندی سی بڑی، وی گھنٹہ کو پہلے ایتھوں ایس گھر نے، گھنٹہ کو بعد اوہ دوسرے گھر دا کوئی بکرا ہے، اوہنے کہنا وی آ جاؤ فیر ایتھے۔ اوہ دوسرے، تیسری جگہ تے جیہڑے واہوا کھانے والے شوقین، اوہ تاں کہندے، میرے ورگا تاں بندہ جیہڑا فیر کہندا سی وی ساری دیہاڑی گھروں ہی نہ نکلو۔ تے اوہ بڑی اچھی اک جیہڑی ہے نا، وی اوہدے اک ساریاں نوں مل بیٹھن دا وی جیہڑا موقع مل جاندا سی۔ مینوں نہیں پتا کہ ایتھے پہلوں کوئی اس طرح دا۔ ایتھے جی جیہڑا تاں نا کوئی فیملی ممبر والی گل آ۔ ہاں۔ ایہہ تسیں ذرا جنرل جیہی گل کردے آ۔ ہاں۔ ایتھے فیملیاں چ تاں ایہہ ہے آ وی اک فیملی صبح صبح نا جی پہلاں ہی کھانا پکا لیندی آ تے اوہ بھین بھرا سارے اکٹھے ہو کے نا جی، اوہ ساریاں دا اوہ سسٹم ہیگا۔ رانا صاحب دی گل توں یاد آ گیا، ویسے تاں میں عید مبارک پہلاں ای کہہ دتی سیگی۔ تے اج عید دا دوجا دیہاڑا جی، تے ہر پاسے دکاناں دکوناں تاں بند ہیگیاں، سوائے نیانیاں والے اوہدے توں۔ باقی رانا صاحب نے گل کیتی آ، کل دا بندے فل ماحول دے وچ جناب جی گوشت جیہڑا اوہ کھا رہے آ۔ تے ساڈے ولوں جی اک واری فیر اج عید دا جیہڑا دوجا دیہاڑا، ساڈے سارے دیکھن والیاں نوں، سنن والیاں نوں، ساڈے ساریاں ولوں، پنجابی بیسٹ فار ایور the team ولوں جی اسیں اک واری فیر عید مبارک کہنے آں۔ تے دوجا میں شکریہ ادا کرنا اوہناں دوستاں دا رانا صاحب، جنہاں نے کل میں صبح سوختے سوختے جدوں اٹھیا نا، بھریا پیا تے موبائل دے اتے جی عید مبارک دے اینے کو میسج سیگے وی میں تقریباً حبیب بھائی دونے موبائلاں تے میں 10، 10:30 وجے تک نا جی میں رپلائی کر، جدھر نوں وی گیا، پر میں نال نال رپلائی کردا رہیا، ساریاں نوں رپلائی کیتا جی، جنے دوستاں دے وی سی۔ تے بڑا شکر گزار ہاں جی اوہناں ویراں دا، اوہناں دی محبتاں دا وی اینا پیار جیہڑے، کیوں جی رانا صاحب، تہاڈے واسطے وی بہت سارے دوستاں نے اوہ نمبر وی منگیا، میں نمبر وی شیئر کیتا۔ تے تہاڈے واسطے وی سلام دعا، حبیب اللہ صاحب واسطے وی۔ تے حبیب اللہ صاحب دے جی پچھلی ساڈی ویڈیو دے وچ کچھ شاگرد جیہڑے آ، اوہ وی ویڈیو تھلے آئے، اوہناں نے وی کمنٹ کیتے، اسیں اوہناں دے وی بڑے مشکور آں۔ کیمرہ نہ رانا صاحب دیکھدے ہو وی پتا کر لو وی کیمرہ وی کھلوتا۔ اس گل نوں تاں تسیں دونے کزن جیہڑے آ، ایہہ دیکھ ای نہیں رہے ہیگے وی ساڈا کیمرہ وی لگیا ہویا۔ میں کہیا بعد چ، کیونکہ مال زیادہ ہو جانا نا، ایہہ کڈھ کے فیر ایہدے چ رکھ دے گا، فیر اوہ جیہڑے چھوٹے چھوٹے نک سک جیہے جیہڑے آ نا، اوہنوں کٹیا جائے گا۔ نیچے کٹیا جانا۔ نیچے کٹیا جانا جی اوہ۔ نہیں، اوہنوں فیر بعد چ رلا لینا نا۔ نہیں، نہیں، نیچے آ کے مکس ہو جانی۔ نہیں جی۔ اوہ گل غلام محی الدین صحیح کر رہیا جی۔ اچھا، ٹھیک۔ وچ ای۔ ٹھیک اے۔ ایہہ بتھیرا جی، کنڈی بتھیری وڈی اے۔ ٹھیک۔ بھائی، ایہہ فیر اگلی میں کہنا چل نہیں گیا کم۔ پاؤ جیہڑی شے پانی آ۔ رنگ چٹا کر گئی۔ لیاؤ جی، بسم اللہ۔ ہاں جی۔ سونف، بدام نہیں پانے جی؟ بدام، آہو، بدام پا لینے آں پہلے۔ ایہنوں تسیں پلا پلا کے سردائی موٹا کری جا رہے بندے نوں۔ ہاں جی۔ ہاں جی، ایہہ سانوں جوائن کر لیا وا میرے کزن نے، ارشد وارثی نے۔ ہاں جی، ہاں جی۔ تے ایہناں نوں وی بہت، ہلے اک بندہ ساڈا جیہڑا نا ہلے تک نہیں آ سکیا ہے، عرفان۔ تے بلکہ دو، ماسٹر مزمل صاحب وی جیہڑے آ نا، اوہ وی جس طرح آندے آ۔ تے آہ جناب بدام جیہڑے آ نا، پاؤ۔ ہاں۔ ہاں۔ بھتیجے دا کم آ کہ چاچوآں دا کم آ؟ نہیں جی، ایہہ ساگ دا گھوٹا تے چٹنی، ہیں؟ تے اس طرح دے ایہہ غلام محی الدین جیہڑا نا۔ چلو، ساہ تک تہاڈا ای ہن ذکر ہو رہیا سی چودھری خالد کول۔ اچھا۔ ایہہ ذکر تے سنا، میں کہیا بہترین جا رہیا۔ بداماں نوں کٹ لو پہلے۔ ہاں۔ اوہدا فون آ گیا، ناشتہ کرنا ہو، جو گپاں مارن، میں آنا سی ایتھے شام نوں، موبائل وی گھر پیا سی۔ کہندا آئے وی نہیں سیگے۔ اوہ میں ہن گھر آیا تاں مینوں سنیہا ملیا کہ بلا رہے۔ چلو، چنگا ہو گیا، لیٹ ہو گئے، کم تاں بہت لمبا اے۔ ہاں، اچھا۔ ہور نمبردار صاحب ٹھیک ہو؟ الحمدللہ جی، الحمدللہ۔ ایہہ میک لایا اندر کر کے آ؟ ہاں جی۔ ہاں جی۔ ایہہ ڈبل ہو جاندا؟ کیویں جی؟ باہر تھوڑا ہاں، باہر ایہہ میگنیٹ ہوندا نا۔ میگنیٹ۔ ایہہ جی مائیک نے سانوں جیہڑا وا نا، آہ جیہڑی پچھلی ویڈیو سی، ہاں جی۔ ایہہ بہت دوستاں نے یعنی کہ مائیک دی تعریف کیتی، اوہناں نے کہیا کہ حالانکہ اسیں ایہہ بڑے عرصے توں سوچ رہے سی وی گرمیاں چ پکھا چلایا، بند کیتا جائے، ہیں؟ اوہ تاں پگرو پگری ہو جانی۔ فیر اوہ بندے بند ہو جاندے آ۔ تے اگر پکھا چلایا جائے تے ویڈیو بند ہو جاندی آ۔ وی کس طرح، یعنی کہ بندے تے ویڈیو دونے کس طرح چلن۔ تے ایہناں مائیکاں نے بھائی جیہڑا وا نا، ایہہ ساڈا مسئلہ حل کیتا تے اسیں فیر مشکور آں بھائی دیپ سنگھ دے۔ دپندر دیپ سنگھ۔ ہاں۔ پانی زیادہ نہیں کرنا، پانی زیادہ نہیں کرنا۔ تے ایہناں نوں بداماں نوں نا، جیہڑی میں گل کر رہیا سی نا، اوہدے نال بہت اچھا بدام جیہڑا نا پہلے کٹن والے ہوندے، اوہناں دا جھاٹا چو جانا سی تے فیر چلو۔ اوہ پھڑیو کپڑا، حبیب الطاف۔ لو جی، مہر عرفان صاحب نے وی سانوں جوائن کر لیا تے ارشد وارثی صاحب وی، اوہ تاں پہلاں ای آ گئے سیگے کیمرے دے وچ۔ تے رگڑا ساڈا میرا خیال آ وی مکمل ہو گیا۔ کیمرہ اسیں تھوڑی دیر واسطے بند کر لیا سی، جدوں حساب لایا وی ایہہ تاں واہوا لمبا کم آ، فیر اوہ گل اوہی ہو جانی سیگی وی اوہ کہندے، اوہ کسے نے کہیا سی، "گھوڑا کیویں دوڑدا؟" تے اوہنے کہیا، "دگڑ، دگڑ، دگڑ، دگڑ"، ہیں، تے ساڈا وی رگڑا ای چلی جانا سیگا، ہیں؟ تے اسیں وی ایویں بھر دینا سی پیپر۔ ایہدے وچ سارا مٹیریل اسیں پا تا، کالی مرچاں، سونف، بدام، مغز، زیرہ۔ زیرہ، الائچی تے اوہ خسخاس تے اوہ سارا کچھ اوہ پہلاں ای تہانوں پتہ ہے وی اسیں اوہ کٹ رہے سیگے۔ رانا صاحب، ہن ایہدا اگلا مرحلہ کی ہیگا؟ ہن جی ایہنوں نا کپڑ چھان کرنا وا۔ اچھا۔ تے اس توں بعد فیر جیہڑا نا چینی جیہڑی ہے نا، اوہ ملانی آ۔ ایہدے دو حصے کرنے آ، اک پانی والا، اک چ فیر کچھ ددھ جیہڑا وا نا ملا۔ اچھا، وی اوہدی وجہ کی آ وی ویسے ٹیسٹ چیک کرنا؟ ٹیسٹ والے کرنی کردے۔ کئی بندے ددھ والی پسند کردے آ۔ ویسے ایہہ رنگ ایہدا اکو جیہا ای ہونا۔ ہاں، رنگ اکو جیہا۔ ہاں، سفید ای۔ بھاویں ددھ والی ہووے تے بھاویں ہووے۔ تے آ جی پاؤ ایہدے چ پانی گھڑے چوں نا۔ تے عبدالرحمان، اوہ can چ پانی پا لا، اوہدے۔ ایہہ کی ٹائم ہو گیا جی؟ 1 وج گیا۔ 10 وجے۔ 12 وجے سی تسیں جدوں 12، ہیں؟ آہ پھڑا جی، آہ دیکھ جی پھڑا۔ 11:52۔ نہیں، ایہدے چ، اوہ اس پا۔ 11:52 تے کم چلایا سی۔ اوہ can. گھنٹہ جی پکا۔ ہاں۔ 1 گھنٹہ جی پورا رگڑائی دے وچ لگ گیا۔ ایہہ ململ دے کپڑے دے وچ تسیں ایہہ چھاننی ہے جی۔ تے ایہدے چ نا ہن ایہنوں کرو نیڑے۔ اچھا۔ ہاں، بس ہن زیادہ بکرے نوں، ایہہ دیکھ کس طرح نکل، پتہ نہیں کہ کس طرح نکل گیا، دیکھ۔ بند کر دے۔ بند۔ ایہنوں پانی پا کے کرنی ایویں۔ ایہدے چ پانی پاؤ جی۔ پانی پینا ایہدے چ اس طرح جدوں تسیں ایہدے چ پانی پاؤ جی۔ ہاں۔ یا فیر اس طرح ایہدے چ پانی پا لیا، فیر اوہ ایہہ کڈھی جانا۔ ہاں؟ نہیں، نہیں، فیر نچوڑاں گے اوہ۔ تسیں اک واری ایہدے وچ پانی پاؤ جی۔ ہاں؟ اچھا۔ پانی تیرے کول پیا۔ آ پاؤ جی ایہدے چ پانی، ایہدے وچ پاؤ پانی۔ بس، بس، اک واری بس۔ اج تاں جیویں لال نہیں ہوندی جی اوہ کڑکاڑی ہوئی ددھ دی، ایویں نہیں بنی۔ میں کہنا وی پوری چس بنھی پئی آ سردائی نے۔ برف تاں ہے نہیں۔ برف تے ہاں، فریج وی آ گیا ہویا جی رانا صاحب دا جی، رانا صاحب جڈا ای فریج آ گیا ہویا۔ میں تہانوں دکھانا تھوڑی دیر۔ ایہہ وی توں کہہ سکدا سی رانا صاحب ورگا فریج آ گیا، جیویں دے ایہہ چنگے آ، ایویں دا ای چنگا فریج آ گیا۔ نہیں، اوہدی میں ہجے کوالٹی چیک نہیں نا کری ہیگی۔ چھوٹی جیہی۔ چیک کری توں۔ اوہ تاں اگلی واری جدوں ویڈیو بنوگی، میں اوہدے چ کہوں گا وی رانا صاحب ورگا چنگا ای ہے۔ نالے حبیب اللہ قمر صاحب، ہر بندے دی اپنی اپنی تھنکنگ ہوندی ہے۔ ہاں، تسیں میری اوہناں نوں کہہ بھائی، اج دا جج پہلاں لا لا وی کیہنوں لانا توں جج، تینوں ساڈے توں بڑا اعتراض نہیں۔ جج میں آپ ہی ہاں۔ اچھا، چلو جی۔ نہیں، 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 نہیں۔ بس جی۔ پر ایہنوں ایدھر سٹ دیو جی دوبارہ جی۔ دوبارہ۔ ایہہ پانی کرو۔ کوئی گل نہیں، دوبارہ پا داں گے، ٹینشن نہیں لینی۔ اک منٹ۔ چلو۔ تسیں پاؤ ایہدے چ، ایہدے بغیر۔ آہ خشخاش ساری ایہدے وچ ہی گئی ہے۔ آہ جی پاؤ ایہدے چ۔ اوہ قابو رہ۔ ایہدے چ ماڑا جیہا پانی پھیریا۔ ہیں؟ تھوڑا جیہا۔ بابا، پھیر دے ایہدے چ پانی۔ اوہ پانی وی ٹھیک آ نا؟ ہاں، ٹھیک۔ ٹھیک آ، پایا فلٹر چوں۔ ایہہ نہیں پا کے۔ ایہہ جی ایہدے چ رکھو، ٹھہر جاؤ۔ انگل اوہدے چ رکھنا، اوہدے تے قابو رہے گا۔ ساڈی جیہڑی ایہہ آ۔ ایہہ ہن قابو کر لاں گے نا جی۔ اچھا۔ اگے ایہناں نے قابو غلط کر لیا۔ ایہہ میں کہنا ایتھے رہنا چاہیدا۔ اوہدے چ رکھ لو، جدھر مرضی کر لو جی۔ تھوڑی چھڈ۔ ہاں، اوہ صحیح۔ اوہ اصل پہلے نا۔ بالکل سرے توں پھڑیا۔ میں پتہ نہیں پھڑ لؤ لڑ پروں۔ دوویں لڑ پھڑ لؤ۔ چلو جی، ہن چھڈو نمبردار جی۔ تسیں ایہہ جگر ایتھے پھڑنی اے۔ ہاں، چلو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، فرسٹ راؤنڈ کمپلیٹ۔ کلوز کریے، کلوز کریے، پر ایہہ جلدی آؤ۔ وٹے دے، وٹے دینے آ اس طرح۔ وٹے دے۔ جیویں ایہدے وٹ دینا وا نا، تھلے پریشر پینا۔ گرمی بڑی اے، کہندا سردائی پی کے ٹھنڈا ہو کے نا فیر جا کے، اوہ سارے گرم ہونے آ، ایہہ فیر ہوؤگا اوس ٹائم ٹھنڈا۔ نہیں، رات نوں کری۔ میں تاں فصلہ ملوم ہو رہیا سی، میں کہیا میرے تے نال وی دو بندے ہور۔ نہیں، کوئی نہیں، ایہہ نا میں اپنے آپ نال ظلم آ یار۔ پریشر چ میرے کول چھکا نہیں لگدا، میں کہیا نہ کوئی چھاں، نہ کوئی ہیلمٹ، نہ کوئی سر تے کپڑا۔ نہیں، اوہ نہیں۔ ہیں؟ ہیلمٹ والا نہیں، تیز والا۔ نہیں، کوئی ہیڈ شیڈ تاں ہونے چاہیدے آ۔ پانی پاؤ جی ایہدے چ۔ پانی پاؤ جی، پانی۔ آ لیا پانی بئی۔ ایہہ پا۔ نمبر دبا، پریشر ہور دے، پانی ایہدے چ ہیگا۔ نہیں، نہیں، اوہ تاں ہیگا، اتوں پانی ہلے ہے ہی ہے نا جی۔ ایہنوں اک واری کر لو نا، تاں کہ اگلے چوں فیر اگلا تاں ہاں، ایہہ کڈھو نا پانی۔ دباؤ ایہنوں، ہور پریشر دیو۔ یار، ایہہ ہر شے کم دی اے ایہہ۔ بس جی بس۔ اصل چ کپڑا تھوڑا جیہا اوہ آ۔ ہاں، ململ نہیں ہے۔ ہاں۔ اوہ ہن دکاناں وی نہیں نا کھلیاں سی۔ ہاں جی۔ کپڑا زیادہ بریک اے۔ تاں تھوڑا جیہا ہونا چاہیدا وا، تے ململ والا ہوندا نا، اوہدے چ تھوڑا تھک ہونا چاہیدا نا۔ زیادہ بریک اے، ہر شے نکل جاندی اے۔ اوہ رہ جانا، پانی نکل جانا۔ ڈرامہ دا بکری بن گیا سسٹم۔ کافی سپیڈ دا لگا ہے۔ دودھ ہی ہے، ملک ہی ہے۔ دودھ ہی ہے جی۔ ہاں۔ ملک بن گیا بھائی، پوپی سیڈ دا تے باداماں دا، ہیں۔ ہن ایہدے چ دودھ والا کیویں کرنا سی تجربہ؟ نہ ہی پاؤ بہتر۔ پا لو دودھ ہن۔ بس ایہدے چ ایہدے تھوڑا جیہا پانا۔ ہیں؟ پانی نا جی زیادہ نہ پایو۔ اچھا۔ ہاں جی۔ ادھا گلاس پایو بس۔ پانی تھوڑا پایو بس۔ بس۔ بس جی، آخری پہنچ ویسے ہی صاف ہو گیا۔ نہیں، نہیں جی، بس۔ ایہدا ہن جیہڑا پانی نکل رہیا نا، اوہ دس رہیا وی میں ہن۔ لو جی، گھوٹا ساڈا تیار ہو گیا تے ساڈے اک واری میک جیہڑے آ، اوہ بند ہو گئے سیگے، چارجنگ ختم ہو گئی سی، کیونکہ ایہہ کم ہی ایڈا لمبا وی 1.25 گھنٹہ، 1.5 گھنٹہ ہو گیا۔ رانا صاحب۔ ہاں جی۔ ہن اسیں 10 کو منٹ واسطے کرے آ ایہہ چارج میک۔ ہاں۔ تے ایہناں نوں ذرا ہاں، بس جی، اگ، تسیں گلاس لیاؤ تے کم بس ٹھنڈا ہو گیا۔ ہاں، کم ٹھنڈا ہو گیا۔ بسم اللہ کرو جی۔ ہاں، تے اچھا، کم والا گرم ہونا چاہیدا سی۔ نہیں جی۔ واہ، واہ، واہ۔ اج گرمی وی جیہڑی آ باہلی آ، صبح 8 وجے دا ہی کم چنگا تپیا ہویا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی۔ لو جی، غلام ہوئی گیا۔ لو جی۔ ہاں، زید۔ زید نوں دیو جی پہلاں۔ زید نوں دیو پہلاں۔ ہاں، زید، زید لو۔ لو جی، رانا صاحب۔ واہ جی واہ۔ ہاں ہاں، مزہ آ گیا۔ لو جی، پہلا کمنٹ آ گیا وی مزہ آ گیا۔ ہاں۔ لو جی۔ لو جی۔ نئیں جی، ایہدے چ ساریاں توں زیادہ محنت ہے وی تاں۔ ہاں، غلام محی الدین دی محنت ہے جی، گھوٹا جیہڑا ہے۔ نئیں، نئیں۔ بڑی گرمی سی نکل۔ ایہہ جی، میں کہندا دیکھن چ نا، پہلوں میرا خیال سی وی دُدھ پایا جائے، پر ایہہ جیہڑی صورتحال اے نا، ایہدے چ دُدھ دی میں کہیا ضرورت ای نئیں۔ ہاں جی، لو جی۔ دُدھ ای ہے جی ایہہ۔ بہت ای زبردست ٹیسٹ آ۔ ہاں۔ اور کڑکن کڑکن وی کوئی مزہ نئیں کردا۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ بالکل۔ میں کہنا جی، ایہو جیہا گلاس 500 چ نئیں کوئی بندہ تیار کر کے دے سکدا ہیگا جنا۔ لو جی، لو، لو۔ نئیں، نئیں، میں تے خالد بعد چ۔ لو جی۔ مگ وی پہلوان مگ۔ ہاں، مگ وی پہلوان مگ۔ مگ وی 1000 والا ای اے۔ ہاں جی، پہلوان مگ آ جی، اوتھے لکھیا ہویا ہوندا پہلوان مگ دے ہور پیسے آ۔ نارمل مگ دے ہور آ، ہور آ۔ عام مگ والے ہوندے نیں، عام ہوندے۔ ہاں جی۔ ہاں جی، دسو جی۔ لے دھو کے لے آ مگ۔ ہیں؟ بہت، اچھا۔ کیا بات۔ جیہڑے خان صاحب نئیں کہندے ہوندے؟ ہاں۔ لو جی۔ لو جی، ہن نا، ہاں۔ کہندے جے ایہہ ایس درے چوں نکل گئی نا، ہاں۔ فیر نکل گئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کلاسک رانا، مزاح نئیں کردا۔ کیا بات ہے۔ عام اوہ کوڑا ہوندا وی۔ کیا بات ہے جی۔ تسیں ایہہ کہہ سکدے آ کہ ایسی سردائی نئیں پیتی۔ میں کہنا وی نا، وی ٹھنڈ پے گئی۔ زبردست جی، جیہڑا مرضی بندہ اس طریقے نال سردائی بناوے۔ میں کہنا، میں اگے 500 والی غلط گل کیتی آ، ایہہ گلاس تاں 1000 روپے چ وی نئیں پہلوان مگ۔ ہیں؟ منڈے نوں ہور دیو۔ کوئی نئیں بات۔ نئیں، نئیں۔ تسیں کیا بات ہے جی، کیا تسیں اپنی راہ ہموار تاں نئیں کر رہے دوسرے مگے لئی؟ راہ نئیں ہموار کر رہے۔ اچھا، اچھا، نئیں، نئیں۔ ہاں۔ میں تاں لے ای لینی آ۔ ہاں۔ لو جی، کرائیے جی ہن ویڈیو بند۔ جی، ویڈیو بند کراؤ۔ بہت زبردست جناب جی، رانا صاحب نے سردائی پلائی آ۔ جیوندے وسدے رہو جی رانا صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ تے جنے وی ساڈے ویر ساڈے نال اس ویلے بیٹھے آ، اسیں ایہناں دا وی شکریہ ادا کردے آں۔ اسیں وی نا جی انشاءاللہ ایہہ ضرور بناواں گے۔ اچھا۔ پر گھوٹ کے نئیں۔ اچھا، تسیں گرائنڈ کرو گے۔ تسیں آسانی پیدا کرو، کہندے جی۔ ایہہ یعنی کہ کنوں نئیں کھانا، کہندے وٹامن سی دی گولی کھانی آ۔ ہاں، ایہہ گھوٹے نال ای چس آنی اے جی۔ ایہہ چس گھوٹے دی ہوئی آ۔ آ پھڑو جی عرفان نوں، عرفان۔ اچھا، عبدالرحمان۔ ہاں۔ لو جی، ساڈا تے تہاڈا ساتھ سیگا اس ویڈیو دے وچ ایتھے تک ای۔ تے جیوندے وسدے رہو، دعاواں دے وچ یاد رکھیو۔ ملاں گے اک ہور نویں ویڈیو دے نال۔ تے رانا صاحب، تہاڈی بہت مہربانی، بہت شکریہ، جیوندے وسدے رہو۔ بہت سوادی گھوٹا پلایا سانوں اج، ہیں۔ یعنی کہ ہن تسیں کہو گے وی اس طرح دے گھوٹے پلاؤندے رہو۔ ایہہ گھوٹا کم اوکھا آ۔ حبیب اللہ قمر صاحب کہہ رہے آ جی وی اسیں وی بناواں گے، ٹرائی کراں گے تے کہندے بناواں گے گرائنڈر چ۔ تے باقی گھوٹے دا سواد ایداں ای آ گھوٹ کے۔ تسیں وی جے بنانا ہووے نا۔ غلام محی الدین اٹھویں دن آندا وا۔ ہاں۔ تے اٹھویں دن جیہڑا نا ایہہ کم چلیا کروگا جی۔ چلو۔ تے آخر دے اُتے اوہی نعرہ وی پنجاب تے پنجابی زندہ باد جی، پاکستان زندہ باد۔ لو you ہو گیا تہاڈے ساریاں دے نال جناب۔ رب راکھا۔